تیں بھلا دیتا خود بھی رکا تے دوجھاں کو بھی روکا بھی لا تسمعوا لهذا القرآن میاں قرآن نہ سنا کرو ایک نہ آکا کافر آکا وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه شور مچا دیتا کرو میرے آیات کو تے پسے پشت سٹ دیتا ہی آج اسامی تے کو اپنی رحمت کو دور کر دیتے سے بھلا دیتے سے سب کو پہلے کن گواہی دے سن وَأَبْصَارُهُمْ تے دوجہ نمبر تے اکھی گواہی دے سن اللہ پاکا تیسا کو بڑھایا ہی جو میری قدرت دے دلائل تے نشانیاں دیکھو تے میری قدرت دے دلائل دیکھ کر کے نشانیاں دیکھ کر کے میں کو سمجھو کہ میں کونا کائنات دے ہر ذرے دے اندر اللہ پاک نے اپنی قدرت دے نشانیاں پیدا فرمائیں اللہ پاک اس بندے نے ساکو استعمال کیتے اتھائیں جتا دیکھنا حرام آئی غیر محرمہ کو دے دھارائے بد نظریاں کریں دھارائے تے اکھیں اس واسطے کو دیتیاں ہیں جو حق والے کو دیکھ تے حق کو دیکھ یہ حق کو نہیں دے دا یہ بد نظریاں کریں دھارائے حرام نظرہ دیکھ دھارائے وَجُلُودُهُمْ تے چمڑے بھی گواہی دے سن ہاتھ گواہی دے سن اللہ سیاں سارے نال چوری کیتی اس وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ پیر گواہی دے سن اللہ سیاں سارے نال ترکی سینومات گی آئی سارے نال ترکی زنا کرن واسطے گی آئی سارے نال ترکی فلانے میلے دے اٹھے گی آئی سارے نال ترکی فلانے مقام تے گی آئی میرا دوستا اگر انہاں پیران دے نال تو ترکی اللہ دے گھاری چاہیں خدا دی قسم اے پیر دی قیامت دے گواہی دے سن اللہ پاکا اساں گواہی دے دے ہیں کہ قاری بشیر دی مسجد دے اندر تیرے قرآن دا خطاب آئی تیرے قرآن دا واز آئی یہ ترکی اٹھائی گی آئی بیڑا پار تھی ویسی ہے نا تھی ویسی پتہ نہیں تو ساتھ باہر دے کیسے دے دے ہاں جی انہوں قرآن پڑھی دا پائے تے جرے قرآن پڑھی دا پیا ہوئے تے بندہ جان بوجھ کی قرآن مجید نہ سونے نا وہ وڈا فتوان ہے اچھا دوجا گواہ کون ہے کرنا دی لذت علیہ وسال میں اس واسطے جو مضمون شروع کیتے میں کہ توحید دا مضمون حضرت بیان فرمے سے کوئی اعمال دا مضمون انہاں کو سڑاوا تے تساں واقعی کرنا دی لذت علیہ جب بندہ گناہ کریں دے کتنے گواہ تیار تھی میں پہلا گواہ زمین تے دوجا گواہ بندے دے اپنے وجود دے اعضاء بندہ آپسی اعضاء کو چٹھی گئے نے ساری زندگی تے میں تہاڈے لذات واسطے تہاں کو خوش کرن واسطے کام کرے داریاں وہاں تساں کام کیتے اللہ فرمائے وَقَالُوا لِجُلُودِهِمْ آکسن اپنے چمڑیاں کو چمڑا تو کہ سارے آزاد ہوتے مشتمل ہو دے اس واسطے سارے اعضاء کو آکسن چمڑے دا نام ذکر چمڑے دا ہے مراد سارے اعضاء ہے آکسن لِمَ شَهِدْتُمْ عَلَيْنَا
تساں کیوں سارے خلاف گواہی دیتی ہے؟ لما شہدتم علینا، کیوں سارے خلاف بول پائے وے، کیوں سارے خلاف گواہی دیتی نے؟ بڑے بے وفا ہو، ساری زندگی تہاڈے نال وفا کیتی ہے، آج موقع آئی وفائی کرن دا تے تساں آج میرے نال بے وفائی کر دیتی ہے۔ تساں جیاں تا بے وفا بھی کوئی نہیں، کوئی کمے آسی نہ زال کمے آسی نہ پتر کمے آسن، جنہاں واسطے ساری زندگی بےمانی کر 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 مال اکٹھا کیتے، زمیناں تے جائیداداں بنائے، بیوی کو خوش کرنے واسطے سب بےمانی کر کے مال اکٹھا کر کے گھر گھننا ہے۔ نہ بیوی کمے آسی نہ بیٹے کمے آسن نہ اپنی برادری کمے آسی، حتیٰ کہ اے اعضاء وجود دے اے بھی کمے نہیں آونے۔ آج کیوں کمے دیتی نے میرے خلاف؟ ہن اعضاء جواب لیتے اعضاء سے قالوا انطقنا اللہ، اکثر اعضاء او میاں ساکو ذات نے بولن دا حکم دیتے، الذی انطق کل شیء، جس نے ہر چیز کو بلوا دیتے، چاہستا پتھراں تے کنکریاں کو آرڈر کیتے سے کنکریاں بھی بول پائیں، چاہستا پہاڑاں کو آرڈر کیتے سے پہاڑ بھی بول پائیں، ساکو او ذات بلوائے جس ذات نے ہر چیز کو بلوائے، اوسا کو حکم دیتے ایسا سے ایسا بول پائیں۔ دوجا گواہ کیا شے؟ بندے دے